بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ تخت زمین مسافر خانہ، تخت زمین مسافر خانہ۔ تاراں جڑ دیاں نے، اتلا سپیکر چیک کرو کہ تے دیاں نہ جڑ دیاں ہون۔ ایتھوں جڑی تھلے سارے سپیکراں دی تاراں نے، جڑا صحیح چلدا اونوں چلا لو، جڑا نہیں چلدا اونوں نہ چلاؤ۔ تخت زمین مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، پہلے بستر چاڑ اٹھاون تے پچھلے آن وشاون۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف کبریائی بڑائی عظمت شان اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، جو ساری کائنات دا خالق مالک رازق اور نفع نقصان دا مالک ہے۔ ساڈے ساریاں دی طرفوں درود و سلام اور اللہ پاک دیاں بے شمار رحمتاں ہون امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، جو ساری کائنات دے امام سردار اور خاتم النبیین پیغمبر نے قرآن پاک دے جس پر رحمت مقام نو تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ اللہ سبحانہ وتعالی دی پر رحمت کتاب دا چوتھا پارا، سورت دا نام سورت آل عمران، اور سورت آل عمران دی آیت نمبر 184 تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ اللہ سبحانہ وتعالی نے اس پر رحمت مقام دے اندر موت دا تذکرہ فرمایا ہے، آواز کٹ کرو تھوڑی، موت دا تذکرہ فرمایا ہے، اور موت تو بعد پھر اونا لوگاں دا تذکرہ فرمایا جو موت تو بعد کامیاب نے، جنت دے جو مہمان نے اور جو لوگ جنتی نے۔ یاد رکھیے موت اندر کوئی شک نہیں، موت ایک اٹل حقیقت ہے۔ دنیا دے اندر جو بھی آیا ہے موت انہوں آ کے رہنی ہے، موت دا جام پینا ہے۔ تسی اندازہ کرو صرف انسان یا حیوان یا جانور ہی موت دا جام نہیں پیندے، بلکہ اگر معاشرے تے غور کرو تے ایک ایک چیز ایک وقت ہوندا ہے زندہ ہون دی علامت ہوندی ہے، پھر ایک وقت ہوندا ہے مردہ ہون دی علامت بن جاندی ہے۔ مثال دے طور تے ایک درخت ہے، پھل بھی دے رہے ہے، ہرا بڑا ہے، سبزہ وہ دیتے موجود ہے، لیکن ایک وقت ہوندا ہے جدو انہوں زمین تو جدا کر دیتا جاندا ہے، جدو انہوں زمین تو علیحدہ کر دیتا جاندا ہے، او دی سر سبز و شادابی ختم ہو جاندی ہے، اور او دا سارا پھل ختم ہو جاندا ہے۔ وہ اپنے مردہ ہون دا ثبوت دے رہے ہے کہ لوگوں ایک وقت سی میں زندہ سا، ہن میں زندہ نہیں، میری موت واقع ہو چکی ہے چونکہ میں زمین تو جدا کر دیتا گیا۔ اسی طرح انسان چلدا پھردا جدو زمین تو ختم کر دیتا جائے گا اور مردہ ہون دی علامت ہوئے گا، پھر انہوں مٹی دے اندر ہی دفن کر دیتا جائے گا، پھر مٹی تو بعد ایدہ حشر ہوئے گا،
حشر تو بعد پھر جنت ہوئے گی۔ یاد رکھیے گزشتہ خطبہ جمعۃ المبارک کے اندر جو بات میں تواڈے سامنے رکھی سی وہ بات ایسی کہ ایک اللہ دا نافرمان انسان، اللہ دا نافرمان اور اللہ دیاں نافرمانیاں تے بغاوتاں کرنے والا، اللہ نو ناراض کرنے والا، او دی موت اور موت تو بعد او دا قبر حشر اور پھر او دا جہنم دا انجام کتنا دردناک اور کتنا برا ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک کے اندر بالکل بعین ہی او دی مخالف سمت، او دے اپوزٹ ایسا شخص کے جو اللہ دا فرما بردار ہے، جو اللہ دا تابع دار ہے، جو نمازی روزہ دار ہے اور جو اللہ نو راضی کرنے والا ہے، او دی موت کیویں ہوندی ہے، موت تو بعد او دے قبر حشر دا معاملہ کیویں میں، اور قبر حشر تو بعد پھر انہوں جنت اندر انعامات اللہ ذوالجلال کیویں عطا فرمان گے۔ آئیے آج دے رمضان المبارک دے تیسرا خطبہ جمعۃ المبارک دے اندر مختصر وقت اندر میں کوشش کراں گا بہت ساریاں ایسیاں باتاں تواڈے سامنے رکھ دیواں جو موت دے نال بھی تعلق رکھ دیاں نے، قبر حشر نال بھی تعلق رکھ دیاں نے، اور پھر جنت دے اندر بھی انشاءاللہ تھوڑا جا جنت دا نظارہ بھی کریں گے۔ آئیے موت ایک اٹل حقیقت ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے، رب کائنات نے ادا تذکرہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ رب کائنات نے اعلان فرمایا، کائنات دیو لوگو، کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر زیرو نے موت دا جام پینا، ہر ایک نے موت دے نال دو چار ہونا، ہر ایک نے موت دی وادی چو گزرنا، ہر ایک نے موت دا کڑوا جام پی کے رہنا۔ اس تو بعد کی ہونا، وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، اللہ پاک فرماندے نے پھر سارے آنے کل قیامت والے دن اللہ دی عدالت اندر پیش ہونا۔ فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ رب کائنات نے فرمایا جڑا بندہ جہنم تو بچا لیا گیا، فمن زحزح عن النار، جڑا آگ تو بچ گیا، اور وادخل الجنہ، جنو جنت دا داخلہ مل گیا، فقد فاز، فرمایا وہی بندہ کامیاب ہے۔ وما الحیاۃ الدنیا الا متاع الغرور، اور دنیا رب فرماندے نے صرف اور صرف ایک دھوکے دی جگہ، دنیا ایک عارضی دنیا ہے، پھر ختم ہو جانی ہے، پھر آنی ہے تے قبر دی وادی آنی ہے، پھر آنی ہے تے حشر دا دن آنا ہے، پھر آنا ہے تے جنت دا مقام آنا ہے۔ آئیے لوگو یاد رکھیے موت دے نال ہر ایک نے دو چار ہونا ہے، اور موت دی وادی موت دے جام نو یاد رکھیا کرو۔ پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آکی سیرو ذکر حازم اللذات یعنی الموت، فرمایا جدو موت دا جام پی لینا کسے نے، لوگوں موت نو کسرت نال یاد کریا کرو، اس واسطے کہ جدو کسے نے موت دے نال دو چار ہو جانا، پاک نبی فرماندے نے پھر ساریاں لذتاں ختم ہو جانیاں نے، موت نے سارا سکون ختم کر کے رکھ
دینا، موت نے آرام تے راحت نو ختم کر کے رکھ دینا، موت نے تروڑ مڑوڑ کے تینوں رب دی عدالت اندر پیش کر دینا۔ آئیے اس موت نو یاد رکھیے جدے تو رب دے نبی نہیں بچے، جدے تو رب دے ولی نہیں بچے۔ ذرا ماضی تے غور کریا کر، بڑیاں بڑیاں ایسیاں ہستیاں جنہاں دا تذکرہ تسی قرآن پاک اندر پاندے ہو، بڑیاں بڑیاں ایسیاں ہستیاں جنہاں دا تذکرہ تسی حدیث پاک اندر پاندے ہو، بڑیاں بڑیاں ایسیاں شخصیات جنہاں دے تذکرے تسی سیرت تے تاریخ دیاں کتاباں وچ پڑھ دے ہو، لیکن اج انہاں دے تذکرے تے موجود نے وہ ہستیاں نظر نہیں آ رہیاں، اج انہاں دے تذکرے تے موجود نے انہاں دے چہرے نظر نہیں آ رہا۔ وجہ کی یہ سارے دے سارے موت دے نال دو چار ہو چکے نے، یہ سارے دے سارے موت دا جام پی چکے نے۔ اور کدی ویکھیا کر کہن والا بڑی پیاری گل کردا آندا دس ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے۔ ذرا ویکھ انہاں شخصیات نو اور ذرا ہور تھوڑا جا پیچھے جا، یہ دنیا تو چلے گئے نے تے لیکن اج تک پھر دوبارہ نظر نہیں آئے، اج تک دنیا دے سامنے نہیں آئے۔ اے دی وجہ کی ہے کہ اے موت دی وادی اندر چلے جا چکے نے، اے جناب اللہ دے ہاں پیش ہو چکے نے، اللہ دی امانت اللہ دے ہاں پہنچ چکی ہے۔ ہویاں مدتاں وات کوئی آیا نہیں، پھرا پھر وطنا وال پایا نہیں۔ ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں، پھیرا پھر وطنا وال پایا نہیں، کچھ پوچھیا تے حال سنایا نہیں۔ پڑھو لا الہ الا اللہ۔ دس ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے، ساڑھے ہادی نبی کریم کتے، دس علامہ احسان ظہیر کتے، حبیب الرحمن شہید کتے۔ پڑھو لا الہ الا اللہ۔ رب کائنات نے فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر ایک نے موت دا جام پینا ہی پینا۔ فرمایا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، پھر اللہ دی عدالت اندر پیش ہونا۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، پھر جڑا جہنم تو بچ گیا، وَأُدْخِلَ الْجَنَّةِ، جنہوں جنت دا داخلہ مل گیا، فقد فاز، رب کائنات فرماندے نے اوہی بندہ کامیاب ہوئے گا۔ آئیے کامیاب لوگاں دا تذکرہ کریے جو دنیا دے اندر بھی کامیاب نے، قبر اندر بھی کامیاب نے، حشر اندر بھی کامیاب نے، جنت اندر بھی کامیاب نے۔ کیڑے لوگ نے؟ آئیے اللہ دے فرما بردار نے، اللہ دے تابعدار نے، اللہ نو راضی کرنے والے نے، نمازاں پڑھنے والے، روزہ رکھنے والے۔ اللہ ذوالجلال نے اونا دی دنیا بھی بہتر کیتی ہے، آخرت بھی بہتر کیتی ہے۔ یہ دنیا تے جب تک زندہ رہیں دے نے عزت دی زندگی نال زندگی گزار دے نے، پھر جدو موت دا وقت آؤندا ہے اودوں بھی عزت والا آؤندا ہے، جدو موت دا وقت آؤندا ہے اودوں بھی کامیابیاں دے سرٹیفکیٹ انہاں نوں ملدے نے۔ جدو دنیا تو جا رہے نے جنت دیاں خوشخبریاں سمیٹ دے ہوئے جا رہے نے۔ آئیے رب دے فرشتے آؤندے نے، کنہاں دے کول آؤندے نے؟ جڑے نیک لوگ نے، اللہ دے فرما بردار لوگ نے، آ رہے نے موت دا پیغام انہاں دے کول لے کے۔ تے قرآن کی آندا ہے؟ فرمایا الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، یقولون سلام علیکم۔ اللہ پاک فرماندے نے میرے فرشتے آؤندے نے، میرے فرما بردار تے نیک بندیاں دے کول موت دا پیغام لے کے آؤندے نے، آ کے پریشان نہیں کر دے، آ کے انہاں نوں ڈراندے تے تمکاندے نہیں، آ کے انہاں نوں کوئی پریشانی دے اندر مبتلا نہیں کر دے۔
فرمایا جدوں میرے موت والے فرشتے انہاں نیک بندیاں دے کول آوندے نے تے آ کے کی آندے نے یقولون سلام علیکم السلام علیکم سلام لیندے نے آ کے ان نیک بندے دے نال سلام لے لئیے آ کے فرشتے دے کول بیٹھ جاندے نے اور آ کے اینو اطمینان تے تسلیاں دیندے نے اینو حوصلے دیندے نے اینو پریشان نہیں کر دیتے کی آندے نے آئیے رب دا قرآن سنیے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی رب دے فرشتے نیک بندے دے کول آئے نے اے دی روح کڈن واسطے آئے نے آ کے سب تو پہلا سلام دے نال انہاں لے لئیے ہن آ کے انہوں تسلیاں دیندے نے تے کی آندے نے یا ایتھا النفس المطمئنہ اے مطمئنہ روح اے مطمئنہ روح اطمینان اندر رہ پریشان نہیں ہونا ارجعی الی ربک چل اپنے رب دی طرف چل اسی تیرے رب والوں پیغام لے کے آئے ہاں اپنے رب نال ملاقات کر لے ارجعی الی ربک راضیۃ مرضیہ یاد رکھ تو رب نو راضی کردا رہے تے رب دا پسندیدہ بندہ بن گیا اور تو رب نو راضی کیتا تے رب تیرے تے راضی ہو چکے ہے اے ہنے دے نال گلاں ہو رہیاں نے جیڑا دنیا تو جا رہا نا رب دا نیک بندہ او دے نال گلاں ہو رہیاں نے تے کی کہہ رہے نے فرشتے فادخلی فی عبادی چل رب دے نیک بندیاں دی طرف تمہیں چلے جا کیڑا نیک بندہ تے کیڑے نیک لوگ نے اللہ دا قرآن آندا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا چل صدیقین دی طرف چل چل شہداء دی طرف چل چل صالحین دی طرف چل چل نیک لوگاں دی طرف تمہیں چلا جاؤ فادخلی فی عبادی رب دے نیک بندیاں دے وچ تمہیں شامل ہو جاؤ وادخلی جنتی چل رب دی جنت دا تمہیں مہمان بن جا ہن ویکھو کتنے اطمینان دے نال کتنے پیار دے نال کتنے سکون دے نال اے دی روح نو کٹیا جا رہا ہے بڑے تسلیاں دے دے کے بڑا پیار کر کر کے رب دے فرشتے اس نیک بندے دی روح کٹ دے نے تے کی آندے نے چل اپنے رب وال چل تو رب نو راضی کیتا ہے رب تیرے تے راضی ہے تے چل رب دے نیک بندیاں دی طرف چل چل جنت دا پیغام لے کے آئے ہیں جنت دی طرف چل ہن اے دی روح کٹی جاندی ہے تے کتنے پیار دے نال میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیک بندے دی روح انج کٹی جاندی ہے جویں پانی دا مشکیزہ ہوئے پانی دا مٹکا ہوئے اونوں الٹا کر دتا جائے بڑے آرام تے سکون دے نال جویں پانی دے مٹکے چو پانی باہر آ جاندا ہے ایویں فرمایا مومن بندے دی روح بڑے آرام تے اطمینان نال دے جسم چو کڈ لئی جاندی ہے جدو اے دے جسم چو روح نکل جاندی ہے رب دے فرشتے کی کر دے نے اے پاکیزہ روح نو مومن دی روح نو ایک ریشمی خوشبوواں والے رومال دی اندر لپیٹ لیندے نے انہیں دی روح اے دے جسم چو باہر آئی ہے مومن دی پاکیزہ روح جسم چو باہر آئی ہے تے خوشبوواں پھیل جاندیاں نے تاکہ پہلے آسمان تک فضاواں دی اندر خوشبوواں پھیل جاندیاں نے پہلے اسمان دے فرشتے آپس اندر گلاں کر دے نے آندے نے یار اج دنیا تے کو بڑا نیک بندہ فوت ہویا اج دنیا تے بڑا کو مومن بندہ فوت ہویا جدی روح دے جسم چو باہر آئی ہے زمین تو لے کے آسمان تک دی ساری فضائی خوشبوواں دے نال معطر ہو چکی ہے تاکہ رب دے فرشتے اس خوشبوواں والے ریشمی روبال دے اندر اے دی روح نو پا کے بند کر کے تے
پہلے اسمان دی طرف سفر شروع کر دیندے نے چل دے پہلے اسمان تے جاندے نے جا کے پہلے اسمان دا دروازہ کھٹکھٹاندے نے پہلے اسمان دے فرشتے دروازہ کھول دیندے نے تے آندے نے مرحبا مرحبا آن والے ہو مرحبا کس پاکیزہ انسان دی روح لے کے آئے ہو کس مومن بندے دی روح لے کے آئے ہو اجے دنیا تے اے دے جسم تو تساں روح کڈی سی خوشبوواں ادوں ہی اسماناں تے آ گئیاں سن لوگوں ویکھو اے دی روح دا استقبال رب دے اسمان دے پہلے فرشتے کر رہے نے حتیٰ کہ پہلے اسمان تو لے کے دوسرے آسمان تک دی روح دیاں خوشبوواں پھیل جاندیاں نے حتیٰ کہ دوسرے اسمان دے فرشتیاں بھی اے دی روح دا استقبال کیتا حتیٰ کہ تیسرے اسمان تے خوشبو پہنچ جاندی ہے تیسرے اسمان دے فرشتیاں بھی اے دی روح دا استقبال کیتا ہے چوتھا پنجواں چھواں ستواں ستے اسماناں تک اے دی روح دا استقبال ہویا پنجے جنا ستے آسمانہ دے فرشتیاں نے مرحبا کیا انہیں اس مومن بندے دی روح نو رب دی عدالت اندر پیش کر دیتا جاندہ ہے کہ اللہ دی عدالت اندر جدو اے دی روح پیش کیتی جاندی ہے اللہ فرمان دینے ہو میرے فرشتے ہو انج کرو اے میرے مومن بندے دی روح کلا ان کتاب الابرار لفی اللیل وما ادراک ما علیون فرمایا میری اس نیک مومن بندے دی روح نو علیین اندر لے جاؤ لوگو ایک موازنہ یہ بھی کرتے جایا جے پچھلے جمعے تسی سن چکے اور رب دا نافرمان بندہ او دی روح گندے ٹاٹاں دے اندر پائی جاندی ہے تے پہلے اسمان تک بھی نہیں جاندی اور اے دی روح ستاں اسمانہ تو اوپر رب دی عدالت اندر گئی ہے او دی روح دا کوئی استقبال کرنے والا نہیں بلکہ پھٹکارا ہی پھٹکارا نے ادھر ستے اسمانہ دے رب دے فرشتے استقبال کر رہے نے حتیٰ کہ رب فرمان دے رہے ہو میرے فرشتو میرے اس مومن بندے دی روح نو بڑے آرام دے نال لے جاؤ علیین اندر علیین ایک کتاب ہے جتھے نیک بندیاں دے نام درج کیتے جاندے نے اور علیین ایک جگہ جنت نما جتھے جناب نیکاں دیاں روحاں مومناں دیاں روحاں ٹھہرائیاں جاندیاں نے ان مومن بندے دی روح علیین اندر چلی جاندی ہے میرے پاک نبی فرماندے نے ان مومن بندے دی میت نو اٹھایا جاندہ ہے اٹھان والے اٹھاندے نے تے اے دی میت نو لے جاندے نے جا کے جنازہ پڑھ دے نے فرمایا جس مومن دا مواحد 40 مومن تے مواحد جس میت دا جنازہ پڑھ دیندے نے میں انہوں بغیر حساب دے معاف کر دینا وا انہیں دا جنازہ پڑھیا جاندہ ہے انہوں قبر دے اندر لے جایا جاندہ ہے انہوں قبر دے اندر دفن کر دیتا جاندہ ہے میرے نبی فرماندے نے دفنان والے دفنا کے تے اپنے اپنے گھرانوں آ جاندے نے فرمایا ہن قبر دے اندر منکر نکیر اوندے نے رب دے فرشتے اوندے نے ادھر بھی تساں سنیا سی بڑے ڈراؤنے فرشتے بڑے خطرناک فرشتے انہاں دے ناخن وی تانبیاں دی مانند نے انہاں دیاں اکھاں وی بڑیاں سرخ تے خطرناک نے ادھر ہن مومن بندے دی قبر دے اندر رب دے فرشتے آ رہے نے تے کیویں دے فرشتے نے میرے نبی فرماندے نے بڑے نورانی چہرے نے اینا فرشتیاں دے بڑے نورانی چہرے نے بڑے خوبصورت چہرے نے تے آکے اس مومن بندے دو آرام تے اطمینان دے نال بٹھا دیندے نے میرے نبی فرماندے نے ان سوال کیتا جاندہ رب دے فرشتے پوچھ دے نے مر ربو کا دس تیرا رب کیڑا انہیں مومن بندہ کی آندہ ربی اللہ میرا رب اللہ ہے میرا خالق اللہ ہے میرا مشکل کشا اللہ ہے میرا داتا اللہ ہے میرا حاجت روا اللہ ہے لوگوں جن نے دنیا تے ہور مشکل کشا بنائے ہونگے جن نے دنیا تے ہور داتے بنائے ہونگے جن نے دنیا تے ہور حاجت روا مننے ہونگے او تے جواب نہیں نہ دے گا اوہی دے گا جڑا دنیا تے اکو خالق من دے تے اکو مالک من دے اکو حاجت روا تے اکو مشکل کشا من دے میرے توڑے پیرو مرشد فرماندے نے مومن بندہ مواحد بندہ قبر اندر اینا سوالان دا جواب دے گا تے آکے گا ربی اللہ
میرا رب اللہ ہے۔ ان رب دے فرشتے دوجا سوال کردے نے تے کی آندے نے ما من نبیو کا، دس تیرا نبی کیڑا ہے؟ ان جن نے پاک پیغمبر نو اپنا نبی منیا ہویا، جن نے آقا علیہ السلام نو خاتم النبیین منیا ہویا، میرے نبی دے مقابلے تے مرزے دجال نو نبی نہیں منیا، میرے پیغمبر دے مقابلے تے مرزے بے ایمان نو رب دا نبی نہیں منیا، جن نے صرف اور صرف امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی منیا، او تھے کی آکھے گا محمد الرسول اللہ۔ او مینوں پوچھن والے ہو میرے نبی دے بارے، میرے رسول تے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ان رب دے فرشتے تیسرا سوال کرنگے، آکھنگے ما دینو کا، دس تیرا دین کیڑا؟ انہیں جناب مومن بندہ کی آکھے گا دینی الاسلام، میرا دین دین اسلام ہے۔ انہیں تینہ سوالان دے جواب مومن بندہ دے چکے ہیں، حتیٰ کہ رب دے فرشتے چوتھا سوال کرنگے، آکھنگے او دس انہاں تینہ چیزاں دا تینوں پتہ کنج لگا، تینوں کیویں پتہ لگا کہ تیرا رب اللہ، تینوں کیویں پتہ لگا کہ تیرے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، تینوں کیویں پتہ لگا کہ تیرا دین دین اسلام ہے؟ تے مومن کی آکھے گا قرأت کتاب اللہ آمنتہ وصدقتہ، میں اللہ دی کتاب اللہ دا قرآن پڑھیا سی، او دے تو مینوں رب دی پہچان بھی ہوئی، میرے نبی دی بھی پہچان ہوئی، مینوں دین دا بھی پتہ لگا، میں او دے تے ایمان لے آندا قرآن تے، انہوں رب دی سچی کتاب سمجھیا۔ لوگو اے مومن بندہ ان سارے سوالان دے جواب دے چکے آئے۔ اللہ فرماندے نے میرے فرشتو قبر دے اندر کھبے پاسیوں دروازہ کھولو، ایک کھڑکی کھولو جہنم دی طرفوں، اے فرشتے کھبے پاسیوں ایک کھڑکی کھول دینے، آندے نے او مومن بندے آ کھبے پاسیوں جہنم دے منظر ویخ اور جہنم دیاں وادیاں ویخ، جہنم دے انگارے ویخ، اے ساری چیز تو رب نے تینوں بچا لیا ہے۔ اے سجے پاسیوں ایک جنت دا دروازہ کھولیا جاندہ ہے، ایک جنت دی کھڑکی کھول دیتی جاندی ہے، رب دے فرشتے آندے نے ادھروں رب نے تینوں جہنم تو بچا لیا تے اس جنت دا تینوں وارث بنا دیتا ہے، او محلات بھی تیرے نے، او باغات بھی تیرے نے، اور نہراں بھی تیریاں نے، اور سارا نظام ہی تیرا ہے، اور رب نے تینوں ادا وارث بنا دیتا ہے۔ رب دے فرشتے خوشخبریاں دیندے نے، میرے نبی فرماندے نے ہن مومن بندے دے واسطے کی ہوندا ہے؟ فرمایا رب فرماندے نے میرے فرشتو انج کرو، جنت وچوں ایک جنتی بسترا لے آ کے دی قبر دے اندر ٹکا دیتا جائے، اے دی قبر دے اندر بچھا دیتا جائے، انہیں دی قبر نو جنت دا بغیچہ بنا دیتا جاندا ہے۔ میرے نبی فرماندے نے قبر جڑی ہے جہنم دے گڑیاں چو ایک گڑا ہے یا جنت دے بغیچیاں چو ایک بغیچہ ہے۔ لوگوں کافر واسطے رب دے نافرمان واسطے تے جہنم دا گڑا بندی ہے، لیکن جیڑا مومن بندہ قبر او دے واسطے جنت دا بغیچہ بندی ہے۔ نیکاں دے واسطے مومناں دے واسطے اے قبر جڑی ہے جنت دا بغیچہ بندی ہے۔ لوگو اے نہ جنت دے بغیچیاں نو ویکھیا کرو، بڑے بڑے رب دے ولی دنیا تو چلے گئے، بڑے بڑے رب دے نبی دنیا تو چلے گئے، اج انہاں دیاں قبراں تے موجود نے، قبراں دے نشان تے موجود نے، اے جنت دے بغیچے تے موجود نے، پر نبی آپ موجود نہیں۔ اس واسطے انہاں جنت دے بغیچیاں نو ویکھ کے سوچیا کرو، ایک وقت آنا ہے اسامی اسے قبر دی وادی دی اندر جانا ہے، ایک وقت آنا ہے اسامی اسے قبر دے سپرد ہو جانا ہے، اور انہاں قبرانو ویکھ کے موت نو یاد کریا کرو، اپنی آخرت نو یاد کریا کرو۔ اور کہنے والا بڑی پیاری ترجمانی کردا ہے، آندا چل وے قبر دی وادی نو، چل وے قبر دی وادی نو، آبادیاں دی بربادی
نو چل وے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اے پھر غنیر سویرائی میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرائی ایتھوں نظر بچا کے چل چلیے ایتھوں نظر بچا کے چل چلیے ساڈا اگلا سفر لمیرائی آجڑے قبراں دے ٹھیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے آجڑے قبراں دے ٹھیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے اے کچھ تیرے تے کچھ میرے نے اے کچھ تیرے تے کچھ میرے نے اے اجڑ گیا دا ڈیرائی میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائی ایتھوں نظر بچا کے چل چلیے ساڈا اگلا سفر لمیرائی ایتھوں کلے ہو گئے جوڑے نے ایتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ماپیاں نے مکھ موڑے نے کئیاں پتر ہتھی توڑے نے ایتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ماپیاں مکھ موڑے نے کئیاں پتر ہتھی توڑے نے ایتھے پائیاں وچ نکھڑائی میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائی چل نظر بچا کے چل چلیے ساڈا اگلا سفر لمیرائی لوگو اس قبر دی وادی نو یاد کریا کرو جتھے ہر ایک نے جانا ہے رب دے نیک بندیاں بھی جانا ہے مومن بندیاں بھی جانا ہے اور مومن واسطے اس قبر دے اندر جنت دا بسترا لگا دیتا جاندا ہے اللہ دے پاک نبی فرماندے نے انہیں اس مومن بندے نو رب دے فرشتے کنج سواندے نے فرمایا اینو اس جنتی بستر اتے سوا دیتا جاندا ہے فرشتے کی آندے نے نم کا نومت العروس وہ سون جا اونج سون جا جویں ایک بچی پہلے دن اپنے سسرال والے آندے کر آندی ہے جویں انہوں ارام تے اطمینان دے نال او دے سسرال والے او دے بستر بچھان دے نے انہوں آرام کروان دے نے ایویں تمہیں اس قبر کے اندر آرام تے سکون نل سون جا جویں او دا خامندہ کہ انہوں بیدار کر دے ایویں تیرا رب بھی تینوں قیامت نو بیدار کرے گا مومن بندیاں نو قبر دے اندر سوان دیتا جاندہ ہے مومن بندیاں واسطے قبر جنت دا بغیچہ بنا دیتی جاندی ہے ان مومن بندے سو رہنے آرام کر رہنے لوگو اینا دا صدیاں دا سونا اینا دا ہزارہ سالاں دا سونا کل قیامت دا دن ہوئے گا تے انجی اٹھن گے جی میں سوچن گے کہ اسی دیاڑی دا کچھ حصہ ستے ہیں اسی ایک دو دن آرام کیتا ہے اس طرح ستے اٹھن گے ان کل قیامت دا دن ہوئے گا اے مومن بندے بھی قبراں چو اٹھائے جان گے میرے توڑے پیرو مرشد فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا سب تو پہلا میری قبر شک ہوئے گی میں محمد قبر وچوں باہر آواں گا فرمایا میرے نال جناب ابو بکر عمر قبراں چو باہر آؤں گے پھر جناب عیسیٰ علیہ السلام وہ بھی قبر چو باہر آؤں گے میرے نبی فرماندے نے میں اینا یارانو لے کے اینا سجنانو لے کے جنت البقیع وچ چلا جاواں گا پھر کل قیامت تو بعد جنت البقیع والے اندیاں قبراں پھٹن گیاں اینا دیاں قبراں شک ہون گیاں پھر جنت البقیع والے اپنیاں قبراں چو زندہ ہو کے آؤں گے لوگوں تھے میں اور بھی ایک گل کرنی چاہنا کل قیامت والے
والے دن سب تو پہلا میرے نبی دی قبر شک ہوئے گی، پھر جناب ابو بکر و عمر تے جناب عیسیٰ دی قبر شک ہوئے گی، پھر جنت البقیع والیاں دیاں قبراں شک ہون گیاں۔ میرے نبی فرماندے نے ادوں اسی جنت البقیع وچ جا چکے ہوواں گے، اسی ویکھاں گے جنت البقیع والے اپنیاں قبراں چوں زندہ ہو کے نکل دینے پہ لوگوں کتے ماں جی عائشہ دی قبر کھلے گی تے ماں جی عائشہ قبر تو باہر ہون گیاں، اور کتے جناب عثمان دی قبر شک ہوئے گی او قبر چوں باہر ہون گے لوگوں اونا جنت البقیع والیاں دے وچ علامہ احسان بھی زندہ ہو کے باہر آئے گا۔ علامہ احسان و شخصیت کل قیامت والے دن میں سمجھنا نبی دی زیارت کرنے والے، نبی دا دیدار کرنے والے پہلے لوگاں دے وچ شامل ہوئے گا۔ حضرت عثمان دے قدمہ تو اٹھایا جائے گا، حضرت نافع رحمہ اللہ دے قبراں چو اٹھایا جائے گا، میرے نبی دے بیٹے جناب ابراہیم دے قدمہ چو علامہ احسان اٹھایا جائے گا۔ ان قبل قیامت دا دن ہوئے گا، میدان حشر بپا ہوئے گا، میدان حشر دے اندر سارے دے سارے جمع ہو جان گے، اور سنیا جے نا اوتھے مجرم بھی اکٹھے ہون گے، اوتھے نیک بھی اکٹھے ہون گے، مومن تے کافر بھی اکٹھے ہون گے۔ ان کل قیامت دا دن ہوئے گا، کل قیامت والے دن کی ہوئے گا؟ آئیے رب دا قرآن سنیے، فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ قُطُوفُهَا دَانِيَةٌ كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا أَسْلَفْتُمْ فِي الْأَيَّامِ الْخَالِيَةِ۔ آئیے میرے پیغمبر کی فرمان دینے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت دے اندر سارے جمع ہو جان گے، ایتھے مومن بندیاں دے واسطے کی ہوئے گا؟ فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ، فرمایا مومن بندیاں نو سجے ہاتھ وچ اعمال نامے دے دیتے جان گے، سجے ہاتھ وچ اعمال نامے مومن بندیاں نو دے دیتے جان گے۔ دعا کریا کر اللہ کل قیامت والے دن منو تے تینو اعمال نامے سجے ہاتھ وچ عطا کر دے۔ جدو سجے ہاتھ وچ اعمال نامے مل جان گے نا، فرمایا فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ، ہن اے سجے ہاتھ وچ جنہاں نو اعمال نامے ملن گے، اس طرح خوشی دے اندر آ کے نالے میدان محشر دے اندر دوڑ دے ہون گے تے نالے کی آکن گے ہاؤم اقرؤوا کتابیا، او لوگو ساڈا اعمال نامہ پڑھ لو، لوگو ساڈا نیکیاں دا رجسٹر پڑھ لو، ساڈا اعمال نامہ سانو سجے ہاتھ وچ مل چکے ہیں، لوگو ساڈا اعمال نامہ پڑھ لو، اسی کامیاب ہو چکے ہیں، اللہ نے سانو کامیاب کر دیتا ہے۔ انی ظننت انی ملاقن حسابیا، سانو پتا سی ساڈا حساب و کتاب ہونا ہے، اسی اپنے حساب و کتاب نو سامنے رکھ کے دنیا دے اندر نیک عمل کر دے رہے، دنیا دے اندر اپنے رب نو راضی کر دے رہے۔ آج سانو رب نے او صلہ عطا کر دیتا ہے کہ سانو سجے ہاتھ وچ اعمال نامہ دے دیتا ہے، فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، آج رب نے سانو راضی کر دیتا ہے تے اسی رب تے راضی ہو چکے ہیں۔ فی جنت عالیہ قطوفها دانیہ کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ۔ اے نیک دے مومن بندے کی کہیں گے رب نے سانو جنت عطا کر دیتی ہے، اور جنت بھی پھلاں والی جتے پھل بے بہا ہون گے، جتے اللہ دیاں نعمتاں ہون گیاں اللہ نے سانو عطا کر دیتی ہے۔ اعمال نامے سجے ہاتھ وچ مل جان گے، اور جناب خوشی دے نال میدان محشر دے اندر دوڑن گے، نسن گے، پجن گے، اور پھر کی ہوئے گا؟ نفسا نفسی دا عالم ہوئے گا میدان محشر دے اندر۔ آقا علیہ السلام فرماندے نے اعمال نامے تے ساریاں نو مل چکے نے، پر جنت اندر جان واسطے اجے حکم نہیں آیا۔ آکھن گے آپس اندر
یار عمال نامہ تے مل گیا، چلو ہاں انج کریے بابا جی آدم دے کول چلیے تے انہاں نو کہیے سفارش کرو ساڈی، اسی کامیاب ہاں، سانو عمال نامہ مل چکے ہے تے رب اگے ساڈی سفارش کرو، اسی جنت نو چلے جائیے۔ چلو یار جے آدم نہیں تے نوح کول چلے جائیے، اے سارے جان گے جناب آدم دے کول، اوتھوں بھی جواب مل جائے گا۔ جناب نوح دے کول جان گے، اوتھوں بھی جواب مل جائے گا۔ جناب ابراہیم دے کول جان گے، اوتھوں بھی جواب مل جائے گا۔ جناب یعقوب دے کول جان گے، اوتھوں بھی جواب مل جائے گا۔ جناب موسیٰ دے کول جان گے، اوتھوں بھی جواب مل جائے گا۔ جناب عیسیٰ دے کول جان گے، اوتھوں بھی جواب مل جائے گا۔ حتیٰ کہ پھر ساڈے پاک نبی امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آ جان گے۔ محبوب جی عمال نامے سجے ہاتھ وچ نے، چلو ہاں اللہ آگے سفارش کریے کہ اللہ سانو جنت عطا کر دوے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میں پھر انہاں سارے مومناں نو نال لے کے رب دے دربار اندر پیش ہوواں گا، میں اللہ دے تخت دے نال سجدے دے اندر پہ جاواں گا۔ فرمایا 7 دن تے 7 راتاں دا طویل سجدہ کراں گا اور اللہ دی او تعریف تے حمد و ثنا بیان کراں گا۔ فرمایا جدا اج مینوں بھی پتہ نہیں، میرے نبی فرماندے نے 7 دن تے 7 راتاں دے سجدے تو بعد میرا رب فرمائے گا ارفع راسک یا محمد، اے میرے محمد صلی اللہ علیہ وسلم جی اپنا سر اٹھائیے۔ فرمایا سل توتا، تسی سوال کری آؤ تے میں عطا کری آواں گا، وشفا تو شفا، تسی سفارش کری آؤ میں تہاڈی سفارش نو قبول کری آواں گا۔ میرے آقا فرماندے نے میں آکھاں گا یا اللہ اب ایک سجے ہاتھ وچ عمال نامے نہ پھڑے نے، اے سارے دے سارے تیری عدالت اندر کامیاب ہو چکے نے، میں انہاں دا سفارشی بن کے آیا، اللہ اپنی رحمت دے نال انہاں نو جنت دا داخلہ عطا فرما دے۔ میرے رب کی فرمان گے اے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی لے جائیے نہ ساریاں نو لے جاؤ جنہاں نو سجے ہاتھ وچ عمال نامے مل چکے نے۔ میرے آقا نہ ساریاں مومناں نو جنہاں دے ہاتھ وچ سجے ہاتھ وچ عمال نامے ہون گے ساریاں نو جنت دی طرف لے جان گے۔ چل دے میرے آقا جنت دا دروازہ تے پہنچن گے اور جا کے جنت دا دروازہ کھٹکھٹان گے۔ ہن مومن سارے میرے نبی دے نال نے، اگوں جنت دے دروازے دا دربان فرشتہ آکھے گا من انتا، کون آن والا؟ آپ فرماندے نے میں آکھاں گا انا محمد صلی اللہ علیہ وسلم، میں محمد آمنہ دا جایا، میں محمد آمنہ دا جایا، جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا۔ میرے آقا فرماندے نے جنت دا دروازہ کھول دیتا جائے گا۔ آؤ ہن مومنہ دے واسطے جنت دا دروازہ کھل گیا۔ اگے رب دا قرآن سنو، رب دا قرآن کی آندہ فرمایا وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها فتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ میرے آقا علیہ السلام دے نال جڑے مومن جنت دے دروازے تے پہنچن گے اللہ پاک فرماندے نے انہاں متقی تے مومنہ دے واسطے جنت دا دروازہ کھول دیتا جائے گا۔ فرمایا وقال لهم خزنتها، اوتے جڑے دروازے تے فرشتے کھلوتے ہون گے نگہبان تے دربان فرشتے، وہ انہاں سارے جنتیاں نو روک لین گے تے روک کے کی آکھن گے سلام علیکم، سلام علیکم، اور جنت نو آن والے ہو تواڈے تے سلام ہووے۔
کیسی رب دی پیاری جنت ہوئے گی، جنتی جنت وچ جا رہے نے تے سلامیاں مل رہی ہیں۔ یہ تھے پاک پتن دیاں جنتاں، لوگ جنت دا بوہا ننگ دینے تے ٹمبے پھر دینے، یہ تھے جنت دا بوہا ننگ دینے تے ڈانگاں پھر دیاں نے، اور اینے سوڑے دروازے، اینے تنگ دروازے کہ لوکاں دے کولوں ننگیاں نہیں جاندہ۔ اور کسے پاک پتن جنت بنا لئی تے کسے ربوے جنت بنا لئی، تینوں اے جنتاں مبارک ہون، سانو او جنت مبارک ہوئے جدا دروازہ بھی کھلوانا ہے، میرے توڑے پیر و مرشد جناب محمد کھلوانا ہے، اور سا اس جنت وچ جانا ہے جتھے سلامیاں بھی رب دے فرشتے دیندے ہونگے، اور ایڈا تنگ دروازہ نہیں ہوئے گا جنت دا، کنہ کو وسیع ہوئے گا دسنا۔ انہاں نو سلامیاں مل رہیاں نے، سلام علیکم، او جنت نو آن والے ہو توڑے تے سلام ہوئے، فادخلوہا خالدین، ان جنت نو آ گئے ہو تے ہمیشہ ہمیشہ ایتے ہی رہنا جے، ایتے پاک پتن دی جنت ہی جاندے نے تے پھر دجے دن آ جاندے نے، آندے نے کہ نہیں؟ سن 2001 وچ جی کئی مر گیا سن، جنت دا بوہا ننگ دے سن 2001 دے وچ، اخبارات اس بات دیاں شہادت نے گواہ نے، تے ایتھے جڑے جاندے نے ربوے دی جنت وچ، او پھر اوتھے ہی مرے رہندے نے، انہاں واسطے او ربوے جہنم دا گڑا بن جاندے۔ اور ساڑی جنت ہوئے جتھے سلامیاں رب دے فرشتے دیندے ہونگے، اور او جنت جتھے بشارتہ مل دیاں ہونگیاں، فادخلوہا خالدین، اور داخل ہو جاؤ جنت نون، تسی ایتے ہی ہمیشہ ہمیشہ رہو گے۔ رب دا قرآن کی آندہ جنتی جنت اندر داخل ہونگے، وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ، وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ۔ جدو جنتی جنت اندر داخل ہونگے تے پہلا فکرہ تے پہلا کلمہ کی ہوئے گا، الحمدللہ۔ کیڑا فکرہ ہوئے گا؟ الحمدللہ، اللہ تیرا شکر ہے، الحمدللہ الذی صدقنا وعدہ، شکر ہے اس ذات دا جن نے اپنا کیتا ہویا وعدہ ساڑے نال سچا کر دیتا ہے، وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ، رب نے سانو بڑی پیاری جنت دا مہمان بنا دیتا ہے، رب نے آج کیتا ہویا وعدہ ساڑے نال پورا کر دیتا ہے۔ لوگوں جنتی جنت اندر داخل ہونگے، آئیے ہن جنت دا دروازہ کنا وسیع ہوئے گا۔ میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، مکہ تو لے کے بصرہ تک دا طویل دروازے دی طوالت ہوئے گی، یا مکہ تو لے کے ہجر تک، ہن مکہ تو لے کے بصرہ شام دا شہر، او دا فاصلہ 1200 کلومیٹر، اور مکہ تو لے کے ہجر بحرین دا شہر، او دا فاصلہ 1250 کلومیٹر۔ ان جنت دے ایک دروازے دی وسعت جیڑی ہے 1250 کلومیٹر۔ ایک چگاڑ تو لے کے دوجی چگاڑ تک دا کنا فاصلہ ہوئے گا؟ 1250 کلومیٹر۔ جے انج نہیں سمجھ آؤندہ تے ایتھوں لے کے کراچی تک، کراچی دا جنہ سفر کیتا انہاں نوں پتہ ہے، کم از کم کراچی تک دا جناب سفر اتنا طویل دروازے دی چڑائی ہوئے گی جنت دے دروازے دی، اور اوتھے ہے مڈ پیڑ نہیں ہوئے گی، لو جناب ننگیا نہیں جاندہ، تے نہیں ننگیا جاندہ تے پچھو ٹمبے وج دے نے، ٹانگاں وج دیاں نے، اوتھے حال نہیں ہونا۔ میرے توڑے پیرو مرشد فرمان دے نے، گروہ دے گروہ جنت دے نہ دروازیاں تو گزرن گے، ایک دروازے دی چڑائی ہے، اور کتے باب الصلاۃ ہوئے گا، کتے باب الریان ہوئے گا، کتے باب الزکاة ہوئے گا، جنت دے 8 دروازے ہونگے،
8 دروازیاں دی طوالت اسی طرح ہوئے گی، 1200 کلومیٹر دی چوڑائی انہاں دروازیاں دی ہوئے گی۔ اور میرے نبی فرماندے نے ایک ایک دروازے تو گروہ کنے کنے گزرن گے، فرمایا 7 لاکھ بندہ بیک وقت گروہ دی شکل اندر انہاں جنت دے دروازیاں چو گزرے گا، 7 لاکھ بندہ۔ اور میرے تواڈے پیرو مرشد فرماندے نے کل جنتیاں دیاں صفاں 120 ہون گیاں، 120 صفاں سارے جنتیاں دیاں ہون گیاں۔ فرمایا 40 صفاں دوسریاں امتاں دیاں ہون گیاں، 80 صفاں کلی امت محمدیہ دیاں ہون گیاں، یعنی کہ میری امت دیاں ہون گیاں۔ اور فرمایا 7 لاکھ بندہ گروہ در گروہ بیک وقت جنت دے انہاں دروازیاں تو داخل ہوئے گا۔ میرے نبی فرماندے نے جدو جنت دے اندر داخل ہو جان گے، ان پہلی مہمانی کی ہوئے گی مچھلی دا گوشت، مچھلی دا جگر، مچھلی دا گوشت، انہاں دی پہلی مہمان نوازی ہوئے گی۔ اور دوسرا گوشت، دوسری ڈش کی ہوئے گی بیل دا گوشت۔ بیل سمجھ دیو کنوں آندے نے؟ کیوں جی میاں صاحب کٹا ہی نہیں ہوندا؟ ہاں ٹگا لے لو، چلو ٹگا ہی رکھنے ہاں، کٹا نہیں ہوندا، وچھا کر لو بھی بڑا لذیذ ہوندا ہے، وچھے دا گوشت ٹگے نالوں بھی زیادہ سٹینڈرڈ دا ہوندا ہے۔ دوسرا گوشت بیل دا گوشت، بچڑے دا گوشت دتا جائے گا۔ پہلا مچھلی دی مہمان نوازی، دوسرا جناب اے بیل دا گوشت دتا جائے گا۔ اور قرآن کی اندر فرمایا وَاللَّهُمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ، اللہ پاک فرماندے نے اوتے اونا پرندیاں دا گوشت دتا جائے گا جس جس پرندے دا انسان نو کھان نو دل کرے گا۔ لوگ اوتے رب دیاں نعمتاں بڑیاں ہون گیاں، مچھلی دا گوشت، بیل دا گوشت، ہر اس پرندے دا گوشت ہوئے گا جدا بھی انسان نو کھان نو دل کرے گا۔ اور آئیے جناب اے رب دیاں نعمتاں ہون گیاں۔ اللہ ذوالجلال فرماندے نے انہاں نعمتاں دے نال نال اے بھی چیزاں تے غور کرو، جنت دے 100 درجے ہون گے۔ میرے نبی فرماندے نے جنت دا ایک درجہ سونے دا درجہ ہوئے گا، اوتے بیڈ بھی سونے دے ہون گے، اوتے صوفے بھی سونے دے ہون گے، سونے دیاں تاراں دے بنے ہون گے اور ریشم دے نالوں زیادہ نرم ہون گے۔ اوتے فرمایا برتن بھی سونے دے ہون گے، اوتے محلات بھی سونے دے ہون گے۔ یہ جنت دا ایک درجہ سونے دا ہوئے گا، ہر چیز سونے دی ہوئے گی۔ اور دوسرا درجہ جنت دا میرے نبی فرماندے نے جناب موتیاں دا ہوئے گا، ہیرے تے جواہرات دا ہوئے گا، ایک ایک ہیرے دا محل ہوئے گا۔ اور 90 کلومیٹر 60 کلومیٹر دا ایک ایک محل ہوئے گا جنت اندر، جڑا اللہ نے ایک ایک موتی دا ایک ایک ہیرے دا بنایا ہوئے گا۔ اور جناب دے نال اوتے بستر بھی موتیاں دے ہون گے، اوتے صوفے بھی موتیاں دے ہون گے، اوتے تکیے بھی موتیاں دے ہون گے، ریشم دے تاراں دے نالوں زیادہ اے موتی نرم ہون گے، اوتے برتن بھی موتیاں تے ہیریاں دے ہون گے۔ اے جناب ہیریاں دا جنت دا ایک درجہ ہوئے گا۔ ایک درجہ میرے نبی فرماندے نے چاندی دا درجہ ہوئے گا، اوتے بستر بھی چاندی دے ہون گے، اوتے برتن بھی چاندی دے ہون گے، اوتے تکیے تے صوفے بھی چاندی دے ہون گے، اوتے ہر چیز محلات بھی چاندی دے ہون گے۔ اے جناب باقی دے 3 درجے نے، 97 درجے ایسے نے میرے نبی فرماندے نے نہ میں محمد نو پتہ تے نہ دنیا دا کوئی شخص انہاں دا تصور کر سکدا۔ وہ کیویں دے ہون گے؟ فرمایا دنیا دا کوئی شخص تصور بھی کر سکدا نہیں کر سکتا۔ 97 درجے ایسے نے۔ اور سارے تو اعلیٰ درجہ جڑا نا میرے نبی فرماندے نے جنت الفردوس دا ہوئے گا۔ اور رب دے کولوں جدوں بھی سوال کریا کرو میرے نبی فرماندے نے جنت الفردوس دا کریا کرو۔ ایسے ایسے جنت دے جناب اے محلات ہون گے، جنت دے درجات ہون گے۔ آئیے ذرا رب دا قرآن سنیے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر جگہ جگہ تے فرمایا اور سورۃ رحمان پڑھی اللہ
اللہ نے اتھے بھی بے شمار مقامات اتے اللہ نے قرآن اندر فرمایا او میں توانو قرآن دی ایتاں دو چار سنا دے وہاں اور پھر اس تو بعد توانو مجموعی طور تے ایک معنی دس دے وہاں اللہ ذوالجلال کی فرمان دے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ ذَوَاتَا أَفْنَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا عَيْنَانِ تَجْرِيَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا مِنْ كُلِّ فَاكِهَةٍ زَوْجَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مُتَّكِئِينَ عَلَى فُرُشٍ بَطَائِنُهَا مِنْ إِسْتَبْرَقٍ وَجَنَى الْجَنَّتَيْنِ دَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِنَّ قَاصِرَاتُ الطَّرْفِ لَمْ يَطْمِثْهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ كَأَنَّهُنَّ الْيَاقُوتُ وَالْمَرْجَانُ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانُ اللہ ذوالجلال والاکرام نے قرآن اندر جنت دے نہ تذکریاں دا بیان فرمایا لوگو جنت اندر بڑے بڑے تخت لگے ہونگے اتے تختان دے سونے دے تکیے سونے دے گدے بچھے ہونگے اللہ اکبر اتے سواوے دے بڑے بڑے مہر بیٹھے ہونگے بڑے بڑے چوڑے ہو کے ہیں پھر ہاں مہر انشاءاللہ جنت ویچ جانے نے اللہ ساریانو لے جاوے اور جویں اوتے کٹھیاں ہونا رب دنیا تے بھی سانو ساریانو کٹھیاں کر دوے زمیندار بھی انشاءاللہ جان گے وہ سارے ہی جان گے مومن اللہ سارے مومنانو لے جائے اوتے بھی پھر اسنا جناب تکیے لا کے بڑے ٹور ٹپے نال بیٹھے ہوانگے ہاں بھئی سنا بھئی او تو سنا او سنا تم ہی آ گیا جنت وچ ہاں جناب آ گیا تے یار او نا بڑا بہترین انگوراں دا ایک گچھا لٹکدا ہی پیا ویکھ کڈا سونا ہی ہوئے ہوئے تھلے ویکھ ہوئے ادھر نہ ویکھ کیوں نہیں بڑی دور ہے اجے انہاں دے دل وچ سوچ ہوئے گی او بڑی دور انگوراں دا گچھا لٹکدا پیا پھل لٹکدا پیا او انگوراں دا گچھا ٹوٹ کے ڈش وچ رکھ کے پلیٹ وچ رکھ کے یہ دے سامنے آ جائے گا تے اللہ فرمان دے نے وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ چھوٹے چھوٹے بچے انہاں دے نوکر تے چاکر بنے ہونگے یہ سارے انگوراں دے گچھے مینگو امب کھجوراں جو جو کوئی سمجھ دیو پھل سارے دے سارے ٹوٹ ٹوٹ کے آپ ہی آؤنگے ٹریواں دے وچ رکھ کے آؤنگے اور سامنے آ جانگے کول کرمالی بیوی بیٹھی ہوئے گی آکھے گی سرکار تسی کھاؤ گے کہ میں تواڈے منہ وچ پاواں اے چھوٹے چھوٹے غلمان بچے کہیں گے سرکار کھا لو اللہ دی نعمت تواڈے سامنے آ چکی ہے لوگوں رب دی جنت ہوے اوتے جس نعمت تے بھی نظر پے گی جس پھل تے نظر پے گی تواڈی نظر پئی ہے تواڈے دل اندر خواہش پیدا ہوئی ہے کہ اس پھل نو میں کھا لواں رب دی جنت چو پھل ٹوٹ کے اتر کے پلیٹ وچ رکھ کے تواڈے سامنے آ جائے گا حتیٰ کہ کہن والے کہیں گے کھا لا اینو رب دی نعمت تیرے سامنے آ جائے گی اور کیسے پھل ہوں گے آئیے قرآن دا ایک مقام سنیے فرمایا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ كُلَّمَا رُزِقُوا مِنْهَا مِنْ ثَمَرَةٍ رِزْقًا قَالُوا هَذَا الَّذِي رُزِقْنَا مِنْ قَبْلُ وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ
فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی خوشخبری دے دیو انہاں نو جڑے ایمان لے آئے تے نیک عمل کیتے انہاں واسطے جنت اندر نہراں چل دیاں ہون گیاں، جنت اندر باغات ہون گے۔ فرمایا کلما رزقوا منہا من ثمرات الرزق، اوتھے انہاں نو پھلاں دا رزق عطا کیتا جائے گا، ایک واری پھل کھان گے پھر دوجا پھل آ جائے گا، وہ بھی او دے طرح ہی ہوئے گا۔ اے بندہ کیا کہے گا ھذا الذی رزقنا من قبل، بھئی نو پرا لے جاؤ اجے تے میں ہن کھادا۔ جناب چھوٹے چھوٹے بچے کی کہیں گے، آکھن گے کھا لو کھا لو، پہلا بھی کھادا جے ہے او دے طرح، او دا ذائقہ ہور سی اے دا ذائقہ ہور۔ پہلا ایپل کھادا جے او دا ذائقہ ہور سی، ہن ایپل کھاؤ گے او دا ذائقہ، اگے مینگو کھادا جو دا ذائقہ ہور سی، ہن مینگو کھاؤ گے اے دا ذائقہ، اگے واٹر ملن کھادا جو دا ذائقہ ہور سی، ہن کھاؤ گے ہور ہوئے گا، ہن کھاؤ گے ہور ہوئے گا، ہن کھاؤ گے ہور ہوئے گا۔ ایک ایک پھل دیاں کئی کئی شکلاں ہون گیاں اور ہر ایک دا ذائقہ وکھرا ہوئے گا۔ ہاں اللہ تو انو سانو سب نو کھلا دے جنت دے پھل، اور جنت دی کھجور کیسی ہوئے گی؟ میرے نبی فرماندے نے جنت دی کھجور کڑے دے مٹکے دی طرح ہوئے گی، کھا لو گے ایک کھا دی جائے گی، کی پتہ ہے دو دو پا لئیے ہو جیاں کھجورہ منہ وچ مٹکے مٹکے جڑیاں، کیونکہ اوتھے صاحب کتاب سارا ہی کچھ اور ہونا ہے بھائی، اوتھے جنتیاں دا قد پتہ کنا ہونا ہے۔ میرے نبی فرماندے نے بابا جی آدم جتنا قد ہوئے گا 60 ہاتھ 90 فٹ قد ہوئے گا ایک ایک جنتی دا، 90 فٹ دا جوان ہوئے گا، اور جناب حسن نبی یوسف دا ہوئے گا، جوانی نبی عیسیٰ دی ہوئے گی، 32-33 سال عمر ہوئے گی، داڑھی پھٹن دی عمر ہوئے گی۔ لیا پترائے ان جی رکے لئیے انہیں، میں آکھا مال لے کے آئے پیسے لے آئے رکے دئیے ہوندے نے۔ اچھا 32-33 سال دے جوان ہون گے، داڑھی پھٹن دی عمر ہوئے گی، حسن نبی یوسف دا ہوئے گا، 90 فٹ قد ہوئے گا، تے جدو قد 90 فٹ ہونا ہے تے پھر کڑے کڑے جڈی کھجور کی آندی ہے سانو، کی خیال ہے؟ ویکھو ہاں کڑے کڑے جڈی کھجور، میرے نبی فرماندے نے شہد نالوں مٹھی ہوئے گی، او کہو سبحان اللہ، منہ جو پانی نہیں ہوندا، شہد نالوں مٹھی ہوئے گی، دودھ نالوں سفید ہوئے گی، مکھن نالوں نرم ہوئے گی، منہ وچ رکھے گا ہون دی اگے جائے گی، داڑھاں دی بھی ہوتے لوڑ پینی۔ اور میرے نبی ایک دن ایسرا نماز پڑھاندیاں چند قدم اگے ودے پھر پیچھے آ گئے، صحابہ کرام نے بعد وچ پوچھیا محبوب جی اج نماز پڑھاندیاں تسی اگے ودے ہو پھر پیچھے آ گئے، وجہ کی سی؟ محبوب فرماندے نے جدوں میں نماز پڑھاندا سا پیا رب نے جنت میرے سامنے کر دیتی، فرمایا جنت نو جدوں میں اپنے سامنے ویکھیا مینوں ایک بڑا بہترین انگوراں دا گچھا نظر آیا، جدوں مینوں انگوراں دا گچھا نظر آیا میرا دل کیتا انہوں میں توڑ لواں، جدوں میں توڑن لگا اگے ودیا رب نے جنت پھر میری نظرہ تو اوجل کر دیتی، میں پھر پیچھے ہو گیا۔ جدوں اینی گل میرے نبی نے کی تھی صحابہ کرام قریب ہو گیا، محبوب جی وہ انگوراں دا گچھا کیسا سی، انگور کیسے سن؟ میرے نبی فرماندے نے ایک ایک انگور کڑے کڑے جڈا مٹکے جڈا۔ ایک صحابی آندا پھر محبوب جی ایک توڑ لینا سا جے گچھا کی ہون لگا سی؟ فرمایا توڑن دی کوشش تے کیتی سی پر جے میں توڑ لیندا نا ایک گچھا محبوب فرماندے نے سا قیامت تک میری امت کھاندی رہندی مکدی نہ، اور اے گل ممکن ہے اس واسطے کہ جے نبی دے پیراں چوں آب زمزم نکلے قیامت تک او دا سلسلہ جاری رہ سکدا ہے، تے ساڈے پیغمبر دا معجزہ بھی قیامت تک جاری رہ سکدا ہے۔ اگر ساڈے پیغمبر توڑ لیندے قیامت تک امت کھاندی تے امت دے کولوں نہ مکدا۔ اور میرے نبی جدو اینی گل فرمائی نا ایک صحابی آندا محبوب جی جے کڑے کڑے جڈا تے پھر ایک ہی سانو سارے گھر نوں کافی سی پھر تے۔ فرمایا ہاں
وہ ایڈا ایڈا انگور ہوئے گا، ایڈی ایڈی کھجور ہوئے گی، اور جناب پھر جنت اندر جنتی سارے جوان ہوئیں گے، وہ تے کوئی بھی بڑھا جنت وچ نہیں جے جانا۔ بڑھو کر لو فکر اپنا، بڑھا کو نہیں جے جنت وچ جانا، کوئی بھی بڑھیاں دا جنت وچ داخلہ بند، جوان جانا ہے۔ اس واسطے ہن جاؤ 50 سال پیچھے ہوو، جوانی نو آؤ تے پھر جنت دا سوچیے۔ میرے نبی دے کول ایک بڈھی جی اما جان آ گئی، آندھی ہے محبوب جی کیا ساڈے ورگے بڈھے بھی جنت وچ جان گے؟ میرے نبی دیاں خوشتبیاں ویکھو، میرے نبی دیاں دل لگیاں دیکھو۔ محبوب فرماندے نے نہیں اما جان بڈھا کو نہیں جنت وچ جانا۔ اما پریشان ہو گئی، محبوب جی بھلا ساڈا بھی دل کردا سی اسی بڈھے ہوندے، بھلا ساڈا دل کردا سی؟ فرمایا ہاں اما بہرحال بڈھا جنت وچ کو نہیں جانا۔ اما پریشان ہو گئی، میرے نبی فرماندے نے میرے صحابہ اما نو سمجھاؤ جنت وچ بڈھیاں بن کے نہیں جانا بلکہ جوان بن کے جانا ہے، جنت اندر جوان بن کے جانا ہے، اور اللہ ذوالجلال نے 90 فٹ قد عطا کرنا ہے۔ آئیے لوگو جنت اندر اور بھی رب دیاں نعمتاں ہون گیاں۔ اللہ ذوالجلال نے بیان فرمایا مثل الجنت التي وعد المتقون فيها انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذة للشاربین وانہار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم۔ جنت وچ شہد دیاں نہراں ہون گیاں، انہاں دے ذائقے بھی خراب نہیں ہون گے۔ جنت وچ پانی دیاں نہراں ہون گیاں، انہاں دے ذائقے بھی خراب نہیں ہون گے۔ جنت اندر دودھ دیاں نہراں ہون گیاں، خالص پانی تو پاک دودھ ہوئے گا، انہاں دے ذائقے بھی خراب نہیں ہون گے۔ جنت اندر شراب طہور دیاں نہراں ہون گیاں، پھلاں دا رس نہراں دی شکل اندر جاری ہوئے گا، انہاں دے ذائقے بھی خراب نہیں ہون گے۔ اور شراب طہور کیسی ہوئے گی؟ رب دا قرآن اندہ لا یصدعون عنہا ولا ینزفون۔ جدو لوگ شراب طہور پین گے وہ نہ دماغ خراب کرے گی نہ بے ہوش کرے گی، ہوش و حواس قائم رکھے گی۔ شراب طہور دیاں نہراں اور سلسبیل چشمہ ہوئے گا، بڑا اعلیٰ مشروب ہوئے گا، اور جناب رحیق مختوم ایک بڑا پیارا مشروب سکے بند شراب ہوئے گی، وہ بھی رب جنت اندر عطا کرے گا۔ اور یاد رکھو جنہ دنیا تے شراباں پیتیاں ہوئیاں اور جنہ دنیا تے مزے اڑائے ہوئے، رب انہاں نو جنت دی شراب عطا نہیں کرے گا۔ اور لوگا دنیا دے اندر شراباں پیندے ہو اور گناہ کر دے ہو، پھر رب دی جنت دی امید رکھ دے ہو۔ یاد رکھو اے دنیا دیاں پیڑیاں شراباں پی کے اپنیاں زندگیاں تے جوانیاں برباد نہ کرو۔ او شراب نو مد نظر رکھو جڑی رب نے جنت اندر دینی ہے اور جنتیاں نو رب نے دینی ہے۔ اے جناب